ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا مومن لوگ اونے جدو انہاں نو کیا جاندا ہے آؤ تواڈے درمیان اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم فیصلہ فرما دین. مومن کی کہندے نے ان یقولوا سمعنا واطعنا. اسی اللہ دے رسول دا تے اللہ دا فیصلہ سن بھی لیا ہے من بھی لیا ہے. وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. یہ ہوئی لوگ کامیاب لوگ نے. معزز سامعین حضرات، قرآن حکیم دا 18واں پارہ سورت دا نام ہے سورہ نور. اس سورت دی ایک آیت مقدسہ مطہرہ نو ترجمہ سمیت میں تسا حضرات دے سامنے خدا دا توفیق نال تلاوت کیتا ہے، جدے اندر رب العالمین احکم الحاکمین نے اپنے پسندیدہ مقبول ترین مومن بندیاں دی
صفات وچوں ایک بھی صفت بیان فرمائی کہ جدوں انہاں نوں اللہ اور او دے رسول علیہ السلام دی طرفوں بلاوا آندا ہے، او اللہ اور او دے رسول علیہ السلام دے بلاوے نوں سنن واسطے فوراً تیار بھی ہو جاندے نے، اور سنن تو بعد عمل کرن واسطے بھی او دے تے تیار ہو جاندے نے۔ جو ہی سنیا ویسے ہی منیا۔ رب العالمین نے یہ نقشہ حضرت اور صحابہ دے زمانے مبارک دے اندر کھچیا سی، جدوں صحابہ کرام انہاں دی اندر اے صفت بدرجہ اتم و اکمل پائی جاندی سی۔ جو ہی اللہ اور دے رسول علیہ السلام دا بلاوا آیا فوراً قبول کر لیا۔ میں ادیاں چند مثالاں تساں احباب دے سامنے عرض کرنا تاکہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دیاں ایمانی مثالاں سن کے اللہ کرے ساڈا ایمان بھی ود جائے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اس طرح اللہ اور دے رسول دی بات ماندے۔ سنن ترمذی چاہتا ہے ایک مرتبہ حضرت خطبہ ارشاد فرما رہے نے، کچھ لوگ باہر کھڑے نے، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اے مسجد دے دروازے چو گزر رہے نے، اتھے ہی کھڑے بیٹھے نہیں، اجے دروازے چینے تے نبی علیہ السلام نے فرمایا اجلسو، بیٹھ جاؤ۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ اتھے ہی بیٹھ کے آپ نے فرمایا عبداللہ میں اتنی کیا دروازے چی بیٹھ جاؤ، میں تے کہ آگے بیٹھ جو حضرت۔ تسی جدو فرمایا کہ سارے بیٹھ جاؤ، جمع دا سی گئے حضور ایمان دا تقاضا ایسی تساں کیا بیٹھ جاؤ تے میرے ایمان نے مینوں چنجوڑے ہے، جدو پیغمبر نے کیا بہ جاؤ تو ایک قدم ہی اگے پٹ نہیں سکتا۔ ایسا نو صحابہ کرام جدوں صحابہ نے اللہ دے رسول نو اس طرح منیا تے رب العالمین نے صحابہ کرام دے ایمان نو منن نو لوگاں واسطے مثال نمونہ بنا دیتا۔ فرمایا وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا
رب العالمین ارشاد فرماندے نے، رب العالمین دا قرآن ہے، فرمایا میرے پیغمبر دے صحابہ اگر اے لوگی اس طرح ایمان لے آن جس طرح تسی ایمان لے آئے ہو، پھر ایک ہدایت یافتہ نے اور بات را توجہ فرماندے جایا جے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اس طرح انہوں نے اللہ تو دے پیغمبر نو منے ہے کہ وہ منے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ انما كان قول المؤمنين اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئك هم المفلحون۔ اے صحابہ اکرام دا ایمان ہے، جو ہی اللہ تو دے پیغمبر دا بلاوا آیا ہے، جو بھی پیغام آیا ہے پاہمیں ڈائریکٹ پیغمبر تو سنے ہے، پاہمیں بالواسطہ پیغمبر دا بلاوا آیا ہے، اسے ویلے من لے آئے۔ ادیاں میں دو تین مثالاں پیش کر دے ماں، ایک مثال کچھ مثالاں میں پیش کرانگا کہ نبی پاک علیہ السلام تو ڈائریکٹ سنیا تے اسے ویلے منیا، ایک میں مثال پیش کراں گا کہ نبی پاک علیہ السلام تو ڈائریکٹ نہیں سنیا بلکہ بالواسطہ سنیا، بالروایت سنیا۔ حضرت خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے صحابی نے، انہاں دے وال لمبے نے، وال اے لمہ اے آگیا جمعہ، اے جمعہ تو بھی اگے وال ہیں، جمعہ تک تے اجازت ہے نا، لیکن انہاں دے وال اس تو بھی اگے لمبے تے تحمد انہاں دا ٹخنیا تو نیچے رہندا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس پاک دے اندر ایک دن حضرت خریم مستی دا ذکر ہو گیا ہے۔ حضرت خریم مستی مجلس دے اندر موجود نہیں، نبی پاک علیہ السلام ارشاد فرماندے نے خریم استی جیڑا بندہ تے بڑا اچھا ہے لیکن کدی دو کم کر لے اپنی کمزوریاں تو دور کر دے وے، کیڑی کیڑی ایک وہ دے وال بڑے لمبے نے، وال چھوٹے کر لوے، اپنا تحمد جڑا اے ٹخنیاں تو اوپر رکھے آ کرے۔ اور نبی پاک علیہ السلام دا صحابی اتھے موجود نہیں بلکہ میرے پیغمبر دے صحابی دے کل بالروایت بالواسطہ خبر پہنچیے کہ میں ساڑھے کل نبی پاک علیہ السلام دے فرمودار بالواسطہ بالروایات خبر پہنچ دیئے، حضرت دیاں دیشاں پہنچیاں نے، یعنی نبی پاک تو سنیا صحابہ نے، صحابہ کرام تو سنیا، انہاں دے تلامذہ تابعین نے، تابعین تو سنیا تابع تابعین نے، انہاں تو سنیا محدثین نے، انہاں نے اگوں کتاباں لکھیاں، پھر انہاں دے شاگردان نے انہاں کتاباں دیاں نقل در نقل لکھ دے آئے، بالآخر او کتاباں ساڑھے تک پہنچیاں، یعنی اساں نبی پاک تو ڈائریکٹ نہیں سنیا، ساڑھے تک بالواسطہ آپ دے فرمودات پہنچے، جس طرح خریم اسدی تک بالواسطہ پہنچے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پروانہ حضرت خریم اسدی رضی اللہ تعالیٰ عنہ رات دا ٹائم ہے، انہاں تک بندے نے خبر پہنچا دیتی ہے، خبر کہ گالے وے آج تیرا ذکر خیر میرے پیغمبر دی مجلس بانگ دے وچو آئے تے نبی پاک علیہ السلام فرمان دے نے خریم بندہ تے بڑا اچھا ہے لیکن کدی اپنا تیمہ ٹخنیا تو اتے کر لوے، کدی اپنے والانوں کٹ لوے۔ حضرت خریم نے جو ہی سنیا سمعنا و اطعنا و اولئک هم المفلحون،
صحابی نے جو ہی سنیا، ادھر شور کٹاؤ تھوڑا جا، صحابی نے جو ہی سنیا تے اسے ویلے عمل کر کے بخایا ہے۔ کس طرح عمل کیتا ذرا بات توجہ فرما دینا آجے۔ صحابی رسول حضرت خریم مستی نے رات دے ٹائم ہونا کینچی تلاش کر دینے، کینچی نہیں مل دی، آخر انہاں نے چھری لئیے تے چھری لئیے تے وال اپنے اٹھائے نے، والاں دے تھلے کو پتھریاں لکڑ نو مار رکھیے، اتو چھری رکھ کے تے کٹ دیں دینے۔ خریم کیوں آگے حدیث سن لیا، رات دا ٹائم ہے، دن چڑھ لیں دے، کسے حجام دی دکان کھلے گی او دے تو جا کے کٹا لئی۔ لیکن خریم دا ایمان کی کہندہ ہے کہ نبی پاک دا حکم میرے تک آ گیا ہے، کہ میرے تک حکم آ گیا ہے، اگر میں عمل نہ کیتا جے راتوں رات موت آ گئی تے میں اللہ دے دربار میں جا کے جواب کی دیواں گا۔ اے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ جو ہی میرے پیغمبر دا فرمان، میرے پیغمبر دا حکم حضرت خریم تک پہنچے ہے، فوراً عمل کر کے بخایا ہے۔ اے وے بالواسطہ نبی پاک علیہ السلام تو جدوں کسے نے بالواسطہ سنیا تے پھر بھی حضرت فرمان تے عمل کیتا ہے۔ اگر میرے پیغمبر تو بلا واسطہ ڈائریکٹ سنیا ہے پھر بھی عمل کیتا ہے، پھر بھی عمل کیتا ہے۔ آئیے میں ایدی بھی ایک مثال تو صحاباب دے سامنے پیش کراں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بلا واسطہ سنیا، او دیتے بھی عمل کیتا، بلا واسطہ بھی سنیا تے عمل کیتا ہے۔ کس طرح عمل کیتا ہے؟ حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ، نام تے انہاں دا سفینہ نہیں، لیکن انہاں نے اپنے نام دی وجہ تسمیہ ایک دن بیان کی تھی ہے۔ حضرت سعید بن جمحان دے مطالبے تھے کہ تہاڈا نام تے سفینہ نہیں، لیکن آخر اس نام دی وجہ کی بنی، کیویں تہاڈا نام پہ گیا؟ حضرت سفینہ فرمان دے نے ایک دن اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نا سفر تے جا رہے ہیں، رستے دے اندر ایک دوست مینوں کہندا صحابی کہندا سفینہ مینوں ذرا سامان چکیاں تھکاوٹ ہو گئی ہے یار، ذرا میرا سامان چک لے، میری ذرا میں ساہ للا تھکاوٹ لے جے۔ میں کیا میں تے اپنا سامان اٹھائے ہے، تیرا کیویں اٹھاواں؟ مینوں کہندا یار اے اپنا صافہ بچھا، او دیتے میں اپنا بھی سامان رکھ دینا، تو بھی رکھ لے، گٹھری بن کے چک لے۔ میں کہا چلو خیر خائی کرنی چاہی دیئے۔ جناب سفینہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، حضرت سفینہ فرما دینے میں ہن صافہ بچھایا ہے، او دیتے میں اپنا بھی سامان رکھے آتے، میں اپنے نال دے دو ساتھی دا بھی سامان رکھ لے آئے۔ آخر جدو رکھے اور بندہ آیا کہندہ سفینہ میرا بھی سا کڑائی، اور آیا کہندہ میرا بھی کڑائی، حتیٰ کہ ایک ایک دو دو کر دیا 7 بندیاں نے اپنا سامان صافے تے رکھے آئے۔ ہن میں سامان ول دیکھی جاواں، اینا بوجھ اینا نو کلے کلے دے سامان دا بوجھ لگ رہا تے میری گٹھری اندر 7 دا سامان رکھ دیتا ہے۔ میں سامان ول ویکھاں تے بڑا حیران ہوواں، اچانک میری نگاہ اٹھیے نبی پاک علیہ السلام دے چہرہ مبارک تے پئیے تے میرے پیغمبر میرے ول پیار نہ تکی جاندے نے تے نال مسکرائی جاندے
جاندے نے سونے پیغمبر فرماندے نے احمل فإنما انت سفینہ چک لے تو تے لوکاں دا بھار چکن والی کشتی ہے حضرت سفینہ فرماندے نے جدوں میرے پیغمبر نے کیا چک لے میں ساتھیاں نو کیا ہن پاویں بوجھ لگے تے پاویں جو بھی ہوئے ہن پیغمبر دا آرڈر آ گیا میں اٹھاواں گا اس طرح کرو دو چار بندے مل کے ایک گٹھری میرے سر تے رکھ دیو فرماندے نے میں سونے پیغمبر دے حکم دی تعمیل کیتی ہے آئی یقولو سمعنا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ حضرت سفینہ فرماندے نے جدوں میں ایڈی پہاڑی گٹھڑی چک لئی سر تے رکھ لئیے بوجھ تے بڑا لیکن سونے پیغمبر دے فرمان تے عمل کرم دی وجہ تو اللہ دی قسم مینوں اینا ہلکا محسوس ہویا اللہ نے مینوں اینی قوت تے طاقت دے دیتی ہے اگر اس دن میرے سر تے اینا بھار رکھ دیتا جاندا جنہ 7 اونٹ چک دے نے پھر بھی مینوں بھارا محسوس نہ ہوندا جو ہی سنیا ڈائریکٹ فوراً عمل کر لیا اللہ اکبر اللہ اکبر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تے جدوں زکاة دا حکم آ گیا تے میرے پیغمبر نے اللہ دا حکم صحابہ تک پہنچا دیتا ہے اور صحابہ کرام اللہ دے حکم تے میرے پیغمبر دے حکم تے اینا عمل کر دے نے میرے پیغمبر کلیا کر دے سن بندیانو تحصیلدار بنا کے کل دے نے تو فلانے علاقے وے جاؤ تو لوکاں تو مال لے زکاة دا او تو مال دی زکاة لے کے آ تو فلانے علاقے وے نقدی پیسے دی زکاة لے کے آ تو فلانے علاقے وے عشر تو فصلان دی زکاة لے کے آ تو فلانے علاقے وے جنوران دی زکاة لے کے آ اور بات را توجہ کرے آجے نبی پاک علیہ السلام دا صحابی ایک علاقے اندر ایک بندے کل پہنچے آئے کہ تیرے کل اینے جنور نے تیرے تے اونٹی دا ایک بچہ جیڑا زکاة بندی ہے وہ کہندہ اللہ دے بندے تو اللہ دی طرفوں آیا سونے پیغمبر دی طرفوں آیا زکاة لین اے سارا ہی مال اللہ دا دیتا ہے سارا ہی لے جا انہیں کہا میں نہیں کھڑنا سارا میں نے جو حکم ہویا ہے جو نصاب دیتا گیا ہے او دے مطابق اونٹی دا بچہ تیری زکاة بندی ہے بچہ دے دے کہندہ نہیں میں بچہ نہیں دینا بچہ کس کام آئے گا نہ تے سواری دے کام آئے گا نہ ہی اڈے زبا دے واسطے کام آئے گا اچھا پھر جے تو سارا نہیں کھڑنا اونٹنی لے جا کہندہ میں اونٹنی بھی نہیں لے جانی آخر اس صحابی نے اشرار کیتا اللہ دے بندے اونٹنی لے جا آخر کر کہندہ میں چل میرے نال سونے پیغمبر دے کل جانے آسن او پیغمبر دے صحابہ کہ جنی دیر تک پیغمبر تو کسی مسئلے دی خبر نہیں ملی دین اندر اپنی مرضی نہیں کیتی ایسن میرے پیغمبر دے صحابہ اکرام چل میرے پیغمبر دے کول اگر سونے پیغمبر اونٹنی قبول کر لینتے میرا کوئی اعتراض نہیں نبی پاک علیہ السلام دے کول پہنچے آئے مالک مالدہ بھی پہنچے آئے اور اے تحصیلدار بھی پہنچے آئے ساری گل سنا دیتی ہے سونے پیغمبر فرماندے نے زکاة تے ایدی بندی ہے ایک اونٹنی دا اینے سال دا بچہ لیکن اگر اپنی خوشی نہ اونٹنی دیندہ تے قبول کر لو آسن میرے پیغمبر دے صحابہ انما کان قول المؤمنین اذا دعوا الاللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا وَأَطَعْنَا اے
ایسن میرے پیغمبر دے پروانے کے حضرت اشاریاں تے اپنی جانہ قربان کرنے والے، اپنا وقت قربان کرنے والے، اپنا مال قربان کرنے والے، ایسن میرے پیغمبر دے صحابہ۔ اور بات یاد آئی ہے جدوں میرے پیغمبر نے ہجرت فرمائی، ہجرت مکہ معظمہ تو مدینہ منورہ دی طرف ہجرت فرمائی۔ یہ تے میں کئی دفعہ پہلے وضاحت کر چکے ہاں، مکہ معظمہ تو حضرت نے دن دے ٹائم ہجرت فرمائی ہے، رات دے ٹائم ہجرت والی کوئی بھی روایت صحیح سند تو ثابت نہیں۔ حضرت علی نو امامتاں دا رکھا اپنے گھر سلایا، آپ نکلے، مٹی دی مٹھی پھڑی، سورت یاسین دی آیتاں پڑھیاں، مٹی سٹی، کافراں کے راہ پایا سی، سارے کافر انے ہو گئے، بے ہوش ہو گئے، تمام تر روایتاں ضعیف تے من گھڑت نے، ایک بھی صحیح نہیں۔ صحیح بخاری دی روایت دے مطابق چمک دی دوپہر، چونکہ مکہ معظمہ اندر گرمی بڑی شدت دی، رات نو لوکاں دی آمد و رفت جاری رہندی سی، دوپہر دے وقت آمد و رفت بہت رک جاندی، شاید ہی کو انسان نظر آندہ، اتنی شدت دی گرمی۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر رضی اللہ دے کر صبح تے شام کدی کدی آندے سن، لیکن اس دن میرے پیغمبر خلاف معمول دوپہر دے وقت تشریف لے آئے نے۔ سونے پیغمبر اسلام جدو حضرت ابو بکر دے کر چمک دی دوپہر نو آئے نے، میرے پیغمبر فرماندے نے ابو بکر تیرنا کو راز دی گل کرنی، اپنے کروالیاں نو سیڑ تے کر دے۔ حضرت ابو بکر نو اپنے کروالیاں تے اینا اعتماد دے، عرض کی دی سونے پیغمبر پریشان ہون دی لوڑ نہیں، ایک تہاڈی بیوی عائشہ نکاح ہو چکی آسی، ایک میری بیٹی اسماء، اے میرے سونے پیغمبر جی میں نے اینا تے اعتماد دے کے اب کر دی بات نو کدی بھی آؤٹ نہیں کرنگے۔ آخر کار سونے پیغمبر فرماندے نے ابو بکر اللہ نے اجازتاں دے دیتیاں نے مکہ مکرمہ تو ہجرت دیاں مدینہ دی طرف۔ حضور میں نے بھی اجازت ملی ہے؟ فرمایا ہاں ہاں تو میرا رفیق سفر ہے۔ چونکہ اللہ دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پہلے اشارہ حضرت ابو بکر نو فرما دیتا سی ہجرت دا، اس واسطے ابو بکر رضی اللہ نے 2 اونٹنیاں پہلے خرید لیاں سن، ایک اونٹنی میرے پیغمبر دے واسطے تے اپنے واسطے ایک خرید کے تیار کر چکے سن۔ دیکھو حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ہن وقت بھی دین واسطے دین لگے نے، پہلا بھی دے رہے نے پر ہن بھی دین لگے نے، اپنا کاروبار چھڑ کے سونے پیغمبر دے نال ٹر پے نے، مال بھی دین واسطے ٹور لیا، اونٹنیاں لے لیاں تے راشن بھی ابو بکر دے گھروں ہی تیار ہویا۔ حضرت عائشہ کہندیاں نے نا اساں تھیلے وے دوہاں واسطے راشن تیار کیتا تے او دا منہ بندن نو چیز کوئی نہیں سی، میری بہن اسما نے اپنے کمر بندہ ٹکڑا اتاریا، او دے نال او دا منہ بنیا۔ آخر کار ان غور کرے آجے جاندی دفعہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کر دے اندر 600 درہم نے 6000 درہم نے اے بھی نال لے لیں دینے، بعد نے 5000 لکھے نے، بعد نے 6000 لکھے نے، اے بھی لے لینے، کر دے اندر نقدی چھوڑی کوئی نہیں، ساری نقدی لے لئی پیغمبر تو قربان کرن واسطے، اللہ دے راہ میں چلان واسطے۔ رستے چاں لوڑ پینی ہے، اتھے جانے ٹکانا نہیں، ضرورتاں پینی آنے۔
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے 5 یا 6,000 درہم اے بھی نال لے لے نے ٹر پے نے جس ویلے اپنے کروں نکل گئے نے انہاں دے ابو حضرت ابو قحافہ اس ویلے اجے مسلمان نشان ہوئے اپنیاں پوتیاں نو کہندے نے نی بیٹی عائشہ تے اسما تواڈے ابو سارے پیسے لے گئے نے کوئی کر بھی چھڈ گئے نے اسما بنت ابی بکر اللہ راضی ہوئے انہاں شخصیات تے حضرت اسما نے سوچیا چونکہ دادے دی کوئی نظر کمزور سی کہ دادا گلاں کرے گا انہاں نے کوئی ٹھیکریاں لائیاں چونکہ وہ تو دینار سونے دے نے درم چاندی دے نے انہاں تھیلی جو پا کے نا دادے دا ہاتھ لو آیا دادا جی بہت کچھ ہے کار بڑی خیر ہے بہت کچھ چھوڑ گئے نے کار دادا کہنے لگا چلو مطمئن ہو گیا دسنا کی جانامہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے 6,000 یا 5,000 دینار درہم لے کے اے نال ٹر پیندے نے اور رستے دے اندر جتھے ضرورتاں پیش آئیاں نے اپنا وقت بھی دیتا ہے جان بھی دیتی ہے جان انتہائی خطرے اندر پاکے تے سونے پیغمبر دے نال ٹر پیندے نے حضرت دے رفیق سفر بن کے نال ٹر پیندے نے مال بھی دیتا ہے جان بھی اللہ دی راوے دیتی ہے وقت بھی دیتا ہے ایسا نو صحابہ انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا ایسا میرے پیغمبر دے صحابہ جڑے میرے پیغمبر تو تے اللہ دے دین تو قربان ہونے والے جڑے اللہ تو دے پیغمبر دے حکمان دی فوراں تعمیل کرنے والے حضرت ابو بکر مدینہ پاک دے اندر پہنچے نے تے ہن ایتھے بھی خرچ کر رہے چونکہ تاجر سن کپڑے دا کاروبار سی اللہ بڑی رزق میں برکت پائی سی تے جی میری رزق چ برکت اللہ پائی سی ویسے ہی اللہ دی راہ خرچ بھی کریا کر دے تبوک دا موقع آیا رومی بادشاہ نے اعلان کر دیتا اسی مسلمانہ نو صفحہ ہستی تو مٹانا ہے مدینے دی اٹ نال اٹ کھڑکانی ہے انہاں دی یہ جڑی اسلامی ریاستیں ختم کرنی ہے چونکہ اس میرے 2 سپر پاوراں سن ایک کیسر دوسرا کسرا تے نبی پاک علیہ السلام دے صحابہ کرام دے اتے او سال جڑا ہے اس لشکر دا نام ہی میرے پیغمبر نے تے صحابہ نے جیش الاسرہ رکھ دیتا سی کہ بڑی تنگی والا لشکر بڑی تنگی دے اس ویلے خلاصا فصلہ بالکل پکم دے قریب نے تو انہوں پتا کہ 2 فصلہ پکم دے بالکل قریب ہون اس ویلے زمینداران دا 13واں مہینہ ہندائے اس ویلے حالات کٹے ہندے نے اے حالات سن مدینہ پاک دے کے بڑی تنگی دے دینے اتر اے بادشاہ نے اعلان کر دیتا ہے میرے پیغمبر فرمان دینے سے آبا اسا انہاں دی چلن تو پہلا آپ اسی تبو دی شہاتے پہنچ جانا ہے اسی پہنچنے 30,000 دا لشکر لیا میرے آقا نے ٹر پہ تے جان تو پہلا چونکہ ضرورتاں سن ہتھیار نے راشن نے سواریاں نے خریدنیاں نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چندے دا اعلان کر دیتا ہے اور میرے پیغمبر نے فنڈ دا اعلان کیتا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ فرمان دینے میں جدوں بھی کدی میرے پیغمبر نے چندے دا اعلان کرنا حضرت ابو بکر نے ساریاں تو اولیت حاصل کر جانی ساریاں تو نمبر لے جانا تے آج میں سوچی ہے آج میں اللہ دی راہ
وچ انہا مال دینا ہے، ابو بکر نو اگے نہیں لنگن دینا۔ حضرت عمر فرماندے نے حضرت میں آخر سارے اپنے کردہ ادھا مال لے کے تے سونے پیغمبر دی خدمت پاک پہ چادر ہویا، لیکن جدو ابو بکر آئے سارا کردہ مال لے کے آئے، نبی پاک علیہ السلام نے فرمایا ابو بکر کنہ لے آندائی تے کنہ کر چھوڑے آئی؟ حضرت ابو بکر کہندے نے آقا سارا ہی مال لے آندہ کر اللہ تو دے پیغمبر دی محبت نو چھوڑ آیا۔ جناب عمر فرماندے نے اس دن میں کیا نہیں ابو بکر میں تیرا مقابلہ نہیں کر سکتا نیکیاں چھا۔ ایسا ابو بکر رضی اللہ عنہ اسے واسطے میرے پیغمبر نے اپنی زندگی دے آخری سال بیماری دے ایام دے اندر فرمایا سی لوگوں میں ساریاں لوکاں دے احساناں دا بدلہ دے چکیاں، لیکن ابو بکر ہوئے جدیاں احساناں دا بدلہ میں نہیں دے سکتا، اللہ آپ ہی دے وے گا۔ جناب ابو بکر رضی اللہ عنہ اس قدر اللہ دی راہ وچ مال خرچ کرن والے، وقت دین والے، ٹائم دین والے۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ کو انہوں نے اعلان سنے ہیں، اے بھی ٹر پہلے تے گھروں جا کے حضرت عثمان بن عفان نے 1000 دینار 1000 دینار سونے دا درم چاندی دا تے پتہ ہے اس ویلے سکے دی کی قدر سی؟ 1 دینار ادھے دینار دی بکری آ جاندی سی جیڑی آج 14-15 یا کموں پیش اس تو بھی زیادہ مہنگی آندی ہے۔ اس وقت ادھے دینار دی بکری بکرا آ جاندہ سی، اس وقت دی گل کر رہے ہیں۔ آج دے کروڑا روپے باندھے نے، کروڑا۔ حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ کر جاندے نے، انہوں نے 1000 دینار لیا کے تے سونے پیغمبر دی چولی وے پا دیتا ہے تے نبی پاک علیہ السلام دا پروانہ بیان کردہ میں دیکھیا جاء عثمان الم نبی صلی اللہ علیہ وسلم بے 1000 دینار فی کمگی ہی نجخدا جیش العسرات فینشرغا فی حجرہی یقلبغا فی حجرہی ویقول ما ذر عثمان ما عمل بعد اليوم مرتین۔ راوی بیان کردہ میں دیکھیا سونے پیغمبر اسلام دی چولی دے اندر حضرت عثمان نے 1000 دینار لیا کے پائے نے۔ حضرت عثمان میرے پیغمبر او دے عثمان دے دینارانو اس طرح چولی دے اندر پلٹ دینے، کدی ادھر پلٹ دینے کدی ادھر پلٹ دینے تے میرے پیغمبر عثمان دے سمل تے انہیں راضی ہوئے نے۔ کیوں؟ اس ویلے میرے پیغمبر نو چندے دی بڑی لوڑ سی، اس ویلے فنڈ تے اس ویلے پیسیاں دی بڑی لوڑ سی۔ میرے پیغمبر انہیں خوش ہوئے، آپ فرما دینے آج تو بعد عثمان اگر کوئی نہ بھی عمل کرے تے عثمان نو کوئی نقصان نہیں پہنچے گا۔ یعنی عثمان نو اللہ نے عثمان دینے کی اللہ نو انی پسند آئی ہے، اگر آج تو بعد کوئی عمل نہ بھی کرے تے اللہ عثمان نو بخش دے وے گا۔ آج ضرورت دی گالے نا، ضرورت دی اس ویلے ضرورت کا نو بڑی سخت سی فنڈ دی، اور یہ ضرورت دے وقت اندر جدو ضرورت دی چیز ملے کتنی وہ کار آمد ہویا کر دیئے، کار غر ہویا کر دیئے۔
غزوہ تبوک دی جا ہوئی تیاری ہوئی تنگی غریبی مسلمان تے تاری اپیل سونے نے چمدے دی کی تھی تا سخاوت دی عثمان نیت نیتی کروں ہو کہ عثمان تیار آئے ہزار آقا دی چولی دینار پائے تے بار بار آقا چولی حلامن عثمان دے بارے خبراں سنامن عمل آج تو بعد عثمان جو بھی کماوے کوئی نقصان نہ کسے عملوں بھی پاوے کسنا کی جاناما حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ جدوں وقت دے وقت دی ضرورت دے مطابق حضرت عثمان نے ضرورت پوری کی تھی ہے تے میرے پیغمبر انہیں خوش ہوئے نے اللہ دی وحی نال اس ضرورت دے بدلے عثمان نو جنت دیاں ضمانتاں دے دیتیاں نے ضرورت جس چیز دی ہوئے ضرورت دے وقت ضرورت پوریا کرنا نبی رحمت صلی اللہ علیہ وسلم مسجد نبوی بنائی ایک وقت آیا صحابہ کرام دی تعداد وقت دی جا رہی ہے تے صحابہ کرام چونکہ سب بچے بوڑھے نمازی سن با جماعت مسجدی جگہ تنگ ہو گئی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چندے دی اپیل کر دیتی ہے اعلان کر دیتا ہے میں یشتری بقعت آل فلان فیزیدغا فی المسجد بخیر من غافل جنت فاشتریتغا من صلب مالی حضرت عثمان بن عفان فرماندے نے میرے پیغمبر نے اعلان کر دیتا لوگوں ہم مسجد دے نال دا پلاٹے وکدا پیا مسجد دی جگہ بڑی تنگ ہے تے جیڑا مسجد دے نال دا پلاٹ خرید کے مسجد نو شامل کر دے وے گا اللہ او دے بتو بہتر انو جنت دے وے جگہ نیت کر دے وے گا حضرت عثمان فرماندے نے فاشتریتو من صلب مالی میں اپنے ذاتی مال دے وچوں او پلاڑ خرید کے تے مسجد دے وے شامل کر دے ناما جا مسجد دی جگہ ہوئی کلیل فراخی لی آقا نے کیتی اپیلے مسجد نال لگ دی جگہ پئی وکاوے خرید کے اینو جو مسجد چپاوے تے بدلہ اس دا اینو اللہ ہی دوے گا بدلہ ایدہ انو اللہ ہی دوے گا کہ جنت چ سونا ٹکانا لوے گا تا خرید لئی جگہ ابن عفان مسجد چ شامل دا کیتا اعلانے حضرت عثمان بن عفان نے ویکھو میرے پیغمبر دے پروانے نے سونے پیغمبر دے شاریاں تے چلن والے سونے پیغمبر دے شارے کے نائے نو سمجھن والے حضرت عثمان نے پورا پلاٹ اپنے ساتھی مال دے وچوں خرید کے تے مسجد بے وقف کر دیتا ہے جدوں وقف کر دیتا تے میرے پیغمبر دی زبان نبوت دے وچوں جنت دی ضمانت بھی لے لئیے کہ اللہ نو جنت عطا کر دے وے گا حضرات توجہ فرما دے ڈایا دے قرآن پاک دی اندر ایک مقام تے رب العالمین ارشاد فرما دیتا ہے سورہ توبہ رب العالمین ارشاد فرما دینے خذ من اموالہم سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم جی خذ من اموالہم صدقتا تو تخیرہم و تو زکیہم بے گا
فصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ میرے پیغمبر جی انہاں دے مالاں دے وچوں صدقہ لو۔ صدقہ اس تو مراد صدقہ زکوٰۃ، فرضی صدقہ وہ بھی ہے، اس تو مراد زکوٰۃ بھی ہے، اس تو مراد زکوٰۃ تو علاوہ کو صدقہ خاص بھی ہے، اس تو علاوہ صدقہ عام بھی ہے۔ جیڑی بھی نیکی کر دے ہو صدقہ ہے، جتھے بھی پیسے لاؤ صدقہ ہے۔ صدقے دیاں اگوں کئی قسماں نے، حضرات توجہ فرما دے جایا جے میرے دوستاں تے ویراں ہن جڑی بات کر لگا وا او دے تے توجہ فرما دے جایا جے۔ رب العالمین فرما دے نے سونیا انہاں دے مالاں تو صدقہ لو، انہاں دا تزکیہ ہوئے گا۔ قرآن نے کہہ دیتا ہے اپنے مالاں دے وچوں اللہ دی راہ وچ خرچ کرو، اس خرچ کرن دی وجہ تو اللہ تانوں پاک کرے گا گناہاں تو۔ صرف گناہاں تو ہی نہیں، ایک حدیث سنیا جائے صحیح بخاری دی، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دینے فتنۃ الرجل فی اہلہ و مالہ و نفسہ، فتنۃ الرجل فی اہلہ و مالہ و نفسہ و ولدہ و جارہ۔ میرے پیغمبر ارشاد فرما دینے بندے تے فتنہ پہ جاندہ ہے، کدی بندے دی اہل وہ دی بیوی والو فتنہ کوٹ پیا، کدی مال دی وجہ تو فتنہ آ گیا، کدی او دے اپنی طرفوں کوئی نہ کوئی ایسا معاملہ بنیا بندہ فتنے اندر مبتلا ہو گیا، کدی اولاد والو فتنہ اٹھ پیا، کدی ہمسایہ محلے دار والو فتنہ اٹھ پیا۔ فرمایا جدوں فتنے آ جان انہاں دا علاج کرنا ہے کادے نال؟ یکفر الصیام، اس فتنے دا علاج کرنا ہے، فتنے نو دور کرنا ہے۔ کادے نال؟ فرمایا روزے نال، والصلاۃ و نماز نال، والصدقۃ و صدقے نال، والامر بالمعروف والنہی عن المنکر، اور تبلیغ، لوکانوں بریاں کماں تو روکنا تے اچھیاں کماں دی تعلیم دینا۔ انہاں ایک کام تسی کرو گے تے اللہ تواڈے تو فتنیاں نو دور کر دے گا۔ ہن تے یقین جانو انتہائی پر فتن دور، انتہائی پر فتن۔ موبائل ساڑی ضرورت ہے، یہ بھی فتن ہے، یہ جو بھی بڑے بڑے فتنے اٹھ دے رہے ہیں، بڑے بڑے فتنے، ایسے فتنے اٹھے پنڈاں دے پنڈ، برادریاں دیاں برادریاں، گھراں دے گھر برباد ہو گئے۔ اولاد کئی مرتبہ فتنہ بن جاندی ہے، اولاد نے کو حرکت کیتی ہے تے ماپے دی بڑی رسوائی ہوئی ہے، محلے دار کدی بڑا وڈا فتنہ بن جاندے نے۔ میرے پیغمبر فرماندے نے جدوں اے فتنے آ جان، فرمایا انہاں دا حل جڑا کتھوں تلاش کرنا ہے؟ اسی سب تو پہلے دوڑنے ہیں ایم پی اے وال، سب تو پہلے دوڑنے ہیں ایم این اے وال۔ جاؤ میں تانوں منع نہیں کردا، سورسز اپنے استعمال کرنے چاہیے نے، لیکن اس تو پہلے اپنے اللہ نہ رابطہ کر لو۔ فتنہ کو آ گیا، مشکل آ گئی ہے، روزہ رکھ لو، پھر عام نمازاں تو علاوہ 2 رکعت نماز پڑھو، 2 رکعت نماز پڑھ کے اللہ نو کہہ دیو اے اللہ سونیا میں روزہ بھی رکھے ہیں، میں نماز بھی پڑھی ہے تے میں صدقہ بھی کوئی نہ کوئی دے دیو، اللہ میں صدقہ بھی دے دیتا ہے۔ پھر راہ جاندیاں کتے تبلیغ بھی کر دے وہ، اللہ جنیاں گلاں تیرے پیغمبر نے دسیاں نے انہاں تے میں عمل کیتا ہے، اللہ عمل میں کر لیا میرے تو فتنہ دور کر دے۔ کدی ازما کے ویکھو سر تے آیا فتنہ اللہ دور کر دے گا۔ میں ایک دفعہ نہیں کئی دفعہ آزمایا ہے اور کئی احباب نو میں نسخہ دسیا بھی۔
سر تے آئے فتنے اللہ ٹال دیندا ہے۔ اج ہی میں محدث ویب سائٹ تے پڑھ رہا سا، شام دا ایک ڈاکٹر ہے، ڈاکٹر عیسیٰ مرزوقی، نوجوان ہے، منگنی ہو گئی ہے، شادی نہیں ہوئی، طبیب سی بڑا اللہ درجے دا، دمشق دے ایک ہسپتال اندر ملازم ہے، کینسر دی مرض ہو گئی، کینسر، ڈاکٹر ہوتا علاج کر دینے، جیسے جیسے علاج کر دے جاندے نے مرض وقت جا رہے ہیں، پریشان ہے، منگیتر نو کسے کیا بس تیرے بندہ بیمار ہو گیا ہے، لمبی بیماری ہے، جان چھڑا لے، کسی اور جگہ شادی کر لے، اس کہا نہیں، میں رشتہ نہیں توڑاں گی، ہاں اللہ دے ہاں جو فیصلہ۔ تے ادھر ڈاکٹر عیسیٰ نے ایک حدیث اللہ دے سونے پیغمبر دی پڑھی سی، شیخ البانی رحمہ اللہ نے صحیح الجامع اندر اس روایت نو حسن سردنا نقل کیتا ہے۔ اس روایت دے اتے حسن دا حکم لایا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دینے، میرے پیغمبر نے ارشاد فرمایا، داوو مرضاکم بالصدقہ، آپ فرما دینے لوگوں اپنے بیماراں دا علاج صدقے نال کریا کرو، اپنے بیماراں دا علاج صدقے نال کریا کرو، صدقے دے نال۔ ہن ڈاکٹر عیسیٰ مرزوقی، اللہ اس بندے نو زندگی دے وے، تندرستی دے وے، او دا ایمان افروز واقعہ ہے، کہندے آخر کر میں بیمار ہاں تے پونجی دولت جڑی سی میں بیماری تے لا بیٹھا، کچھ میرے کول پیسے بچے، مینو حدیث یاد آ گئی۔ کئی مرتبہ بھی ہوندا ہے نا، حدیث بندے سنی ہوندی ہے، پڑھی ہوندی ہے، ذہن چ نہیں آندی، ذہن چ آ گئی، میں اینے پیسے ڈاکٹراں نو دتے نے دوائیاں تے یار میں حدیث تے عمل کر کے نہیں ویکھیا۔ ایک گھر دا پتہ سی، بچے شن یتیم، باپ انہاں دا فوت ہو گیا سی، جڑے میرے کول باقی پیسے بچے میں سارے انہاں بچیاں نو کے کل دیتے نے، تے نال میں پیغام کلیا، بیٹا میں بیماراں تے سونے پیغمبر نے فرمایا ہے اپنے بیماراں دا صدقے دے ذریعے اعلان کرو، میں تانوں پیسے بطور صدقہ کر رہا ہاں تے میرے واسطے دعا کر دے آجے۔ ہن جس ویلے انہیں صدقہ کیتا ہے، بچیاں نے دعا کر دی تھی، دوسرا دن ہویا، رپورٹاں کرائیاں، ڈاکٹر نہ کچھ آثار نظر آئے، ٹیسٹ کرائے، رپورٹاں آئیاں، ڈاکٹر رپورٹاں پھڑ کے حیران، یار سمجھ نہیں آ رہی، علاج اسی کر رہے ہیں، کل تک پرسوں تک دی حالت سی، آج 2 دنوں چی تبدیلی۔ مریض نو پوچھیا کی کھادا پیتا، یہ کہندا جو تسی دس رہے ہو وہی علاج کر رہے ہاں، ہاں ایک میں علاج کیتا ہے، اللہ دے سونے پیغمبر دی حدیث تے عمل کیتا ہے کہ میرے پیغمبر فرماندے نے اپنے بیماراں دی بیماری دا علاج صدقے دے نال کریا جے، میں صدقہ دیتا ہے۔ ڈاکٹر کہنے لگے بس اے ہوئی تیری سب تو بڑی دوائی تے علاج۔ چند دنوں تو بعد اللہ نے شفائے کاملہ عاجلہ عطا فرما دیتی۔ پیارے ہو، اے وہ چیزاں نے میں پھر عرض کراں جیڑیاں اپروچاں سورسز دنیاوی اعتبار نال نے، میں انہاں دا انکار نہیں کردا، فلاں بڑے افسر نو گل کہہ لو، فلاں بڑے آدمی نو کہہ لو، فلاں کم کرا لو، میں کہنا ضرور کہو، لیکن اس تو پہلوں بڑیاں دے بڑے نہ رابطہ کر لیا کرو، بڑیاں دے بڑے نہ رابطہ کر کے پھر اگو چھوٹیاں چو جڑے بڑے نے نہ رابطہ کر لو۔ انہاں نہ رابطہ جدو سب تو پہلے بڑیاں تو بڑے نہ رابطہ کرو گے، انشاءاللہ مینوں تے توانوں کسے میدان وے ناکامی نہیں ہوئے گی۔ دعا کرو اللہ اس سبق سانو یاد رکھن دی توفیق دے۔ جدو کہ بھیڑ باندھی ہے نا انسان تے مشکل باندھی ہے تے شیطان بڑا بے ایمان ہے،
اس ویلے پھر بڑیاں تو بڑے نہ رابطہ کرانا بھلا دیندا ہے، اس ویلے پھر ساڈا کمپیوٹر چلدا ہے، کنوں کہیے کیڑا فلانے افسر دا واقف ہے، کیڑا ایس ایچ او دا واقف ہے، کیڑا ڈی پی او دا واقف ہے، اسی اپنا میٹر ادھر کماندے رہنے ہاں تے وڈیاں دے وڈے دی گل سن چیتے جی بھول جاندی ہے۔ اللہ سانو یاد رکھن دی توفیق دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔